بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ پاکستان دے وچ جمہوریت دی گل جیہڑی ہے نا، اوہ بڑی ہوندی ہے۔ ویسے ہر بندہ جمہوریت دے دعوے کردا ہے، ہر بندہ ہی جمہوریت پسند ہے اور ہر بندہ ہی چاہندا ہے کہ جی پاکستان دے وچ جمہوریت ہونی چاہیدی ہے۔ آئین دا حوالہ وی دتا جاندا ہے، عوامی اختیار دی گل وی بڑی کیتی جاندی ہے، لیکن جدوں ایہہ گل نچلی سطح دے اتے عوامی نمائندگی دی آندی ہے تے بالکل ہی تصویر بدل جاندی ہے۔ اج ملک دے وچ اک واری فیر اوہی سوال پوری شدت نال جیہڑا نا اوہ سر چکدا پیا ہے کہ آخر پاکستان دے وچ بلدیاتی الیکشن جیہڑے نیں اوہ کیوں نہیں ہوندے پئے، اور اگر ہوندے وی ہے تے اوہ کیوں تسلسل دے نال نہیں ہو پاندے؟ پنجاب دے وچ بلدیاتی انتخابات دا معاملہ اک واری فیر لٹکیا پیا ہے۔ آخری بلدیاتی انتخابات 10 سال پہلے 2015 دے وچ ہوئے سی۔ اس توں بعد تحریک انصاف، مسلم لیگ نون اور نگران حکومت سارے ہی اس آئینی ذمہ داری توں گریز کردے رہے۔ قوانین بدلدے رہے، حد بندیاں ہوندیاں رہیاں، مگر انتخابات نہیں ہو سکے۔ پنجاب حکومت نے یقین دہانی کرائی سی کہ 10 جنوری تک جنے وی سارے تکنیکی امور نیں اوہ مکمل کیتے جان گے، مگر الیکشن کمیشن دے اجلاس دے وچ ایہہ حقیقت سامنے آ گئی جی کہ حد بندیاں ہجے تک مکمل ہی نہیں ہوئیاں۔ اج 22 جنوری اس حوالے نال اک اہم اجلاس ہویا ہے، جس نوں بلدیاتی الیکشن توں متعلق اک فیصلہ کن قرار دتا گیا۔ مگر سیاسی حالات ویکھیے تاں بلدیاتی جیہڑے انتخابات نیں اوہ چھیتی ہوندے نظر نہیں آندے پئے۔ اسلام آباد دے وچ جیہڑی کہانی ہے اوہ اوہی دہرائی جا رہی ہے کہ نواں آرڈیننس، نواں ڈھانچہ، نواں جواز اور انتخابات اک واری فیر ڈیلے ہو گئے نیں۔ سوال ایہہ ہے کہ آخر منتخب بلدیاتی نمائندے نیں اوہ اینے خوف چ کیوں نیں؟ اور صوبائی حکومتاں آپدے اختیارات جیہڑے نیں اوہ اضلاع تک منتقل کرن نوں کیوں نہیں تیار ہیگیاں؟ الیکشن کمیشن آف پاکستان دا دو ٹوک اور واضح بیان سامنے آیا ہے، جو کہ تلخ حقیقت دے اتے اک مہر ثابت ہوندا ہے کہ کوئی وی حکومت بلدیاتی انتخابات کراؤن دے وچ سنجیدہ نہیں ہیگی۔ اور ایہہ کوئی اپوزیشن دا الزام نہیں ہیگا، کوئی سیاسی نعرہ نہیں ہیگا، بلکہ خود اک آئینی ادارے دا اعتراف ہے۔ الیکشن کمیشن واضح طور تے کہہ چکیا ہے کہ لوکل گورنمنٹ نظام جمہوریت دی بنیاد ہے، لیکن افسوس کہ ایہی بنیاد سب توں زیادہ نظرانداز کیتی جا رہی۔ بلدیاتی انتخابات دے وچ تاخیر نوں الیکشن کمیشن نے اک قومی مسئلہ قرار دے دتا ہے، کیونکہ اس تاخیر دا نقصان کسے حکومت نوں نہیں بلکہ براہ راست عوام نوں پہنچدا ہے۔ اوہ عوام جو کہ گلی، محلے، یونین کونسل اور ٹاؤن دی سطح دے اتے آپدے مسائل حل کراؤن واسطے منتخب نمائندے چاہندی ہے، مگر سالاں توں انتظامی افسران اور بیوروکریسی دے رحم و کرم دے اتے۔ الیکشن کمیشن نے حکومت نوں الیکشن ایکٹ 2017 دے سیکشن 219 دے وچ ترمیم دی سفارش وی دتی ہے، تاکہ بلدیاتی انتخابات دا راستہ روکیا نہ جا سکے۔ کمیشن دا موقف بالکل واضح ہے کہ جداں ہی مقامی حکومتاں دی مدت پوری ہووے یا تحلیل ہون، اسی وقت نافذ لوکل گورنمنٹ قانون دے تحت نویں انتخابات کرائے جان۔ مگر سوال فیر اوتھے دا اوتھے ہی ہے۔ سوال ایہہ ہے کہ کی حکومتاں واقعی ایہہ چاہندیاں نیں، یا فیر بلدیاتی جیہڑا نظام ہے اوہ ہمیشہ واسطے اک غیر ضروری بوجھ رہے گا؟ الیکشن کمیشن نے ایہہ وی واضح کیتا ہے کہ بلدیاتی انتخابات دا انعقاد صرف ایہدی ذمہ داری نہیں ہے، بلکہ وفاقی اور صوبائی حکومتاں دی مشترکہ آئینی ذمہ داری ہے۔ مگر عملی طور تے ایہہ ذمہ داری اک دوجے دے اتے پائی جاندی ہے۔ اوہ کہندا ہے تیری ذمہ داری ہے، اوہ کہندے نہیں، تہاڈی ذمہ داری ہے۔ نتیجہ ایہہ نکلدا ہے کہ نچلی سطح دے اتے جمہوریت بالکل ہی کمزور ہو جاندی ہے، بلکہ سمجھ لو کہ لتاں ہی ٹٹیاں پئیاں جمہوریت دیاں۔ عوام دا ریاستی نظام دے اتے اینا جیہڑا اعتماد ہے، ایہہ بے اعتمادی بندا جا رہیا ہے۔ جماعت اسلامی اس معاملے دے اتے سب توں زیادہ اک جارحانہ موقف اختیار کیتے ہوئے ہے۔ جماعت اسلامی نے اسلام آباد دے وچ بلدیاتی انتخابات دا شیڈیول جیہڑا نا اوہ واپس لین دے خلاف عدالت نال رابطہ کر لیا۔ عدالت نوں دسیا گیا کہ جی اسلام آباد دے وچ آخری بلدیاتی انتخابات 2015 دے وچ ہوئے سی اور جنہاں دی آئینی مدت 5 سال پوری ہو گئی ہے۔ قانون دے مطابق مدت مکمل ہون توں بعد 120 دن دے اندر نویں انتخابات ہونے لازم سی، مگر اج اک دہائی گزرن دے باوجود اسلام آباد دے عوام بلدیاتی نمائندگی واسطے بالکل ہی محروم نیں۔ اسلام آباد ہائی کورٹ نے اگرچہ فوری طور تے نوٹیفکیشن معطل کرن دی استدعا مسترد کر دتی ہے، مگر الیکشن کمیشن توں جواب طلب کر لیا۔ ایہہ کیس دراصل جیہڑا نا پورے ملک دے بلدیاتی نظام دا اک ٹیسٹ کیس بن گیا۔ کیونکہ سوال صرف اسلام آباد دا نہیں ہیگا بلکہ پورے پاکستان دا ہے۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمن کھل کے کہندے پئے نیں کہ جی پنجاب حکومت اگر 15 فروری تک جمہوریت دشمن بلدیاتی قانون واپس نہیں لیندی تے صوبائی اسمبلی نوں گھیرا پاؤ، یعنی اسمبلی نوں گھیرا کیتا جائے گا۔ حافظ نعیم الرحمن دا دعویٰ ہے کہ پنجاب دے بلدیاتی قانون دے اتے 15 لکھ توں زیادہ افراد دی رائے جیہڑی اوہ لئی جاوے گی، جنہاں دے وچ 99.7% لوکاں نے اس قانون نوں بالکل ہی مسترد کر دتا ہے۔ اچھا، ایہہ اعداد و شمار محض سیاست نال نہیں ہے بلکہ عوامی غصے اور بے چینی دی وی عکاسی کردے۔ جماعت اسلامی دا مطالبہ وی بڑا واضح ہے کہ پورے ملک دے وچ با اختیار بلدیاتی نظام قائم کیتا جاوے اور پنجاب دے وچ آئین دے مطابق بلدیاتی قانون تشکیل دے کے فوری طور تے انتخابات دا اعلان کیتا جاوے۔ اگر پنجاب دے وچ بلدیاتی نظام دی تاریخ دے اتے نظر پائیے تاں ایہہ صرف اور صرف اک تجربہ گاہ ہی لگدی ہے یا اس توں گھٹ تاں بالکل نہیں لگدی۔ پچھلے 25 سالاں توں پنجاب دے وچ گھٹو گھٹ چھ مختلف بلدیاتی نظام متعارف کرائے گئے۔ 2001، 2005، 2013، 2019، 2022 اور ہن 2026۔ ہر حکومت نے نواں نظام متعارف کرایا ہے، مگر بنیادی سوال اوہی رہیا ہے کہ کی اختیارات واقعی نچلی سطح تک منتقل ہون گے؟ 2001 the local government ordinance اک تن سطحی نظام سی، جیہدے وچ ضلعی، تحصیل اور یونین کونسل شامل سی اور ضلع ناظم اک طاقتور ایگزیکٹو دے طور تے سامنے آیا۔ تعلیم اور صحت ورگے اہم شعبے وی ضلع ناظم دے ماتحت سی، جد کہ وزیر اعلیٰ دے کولے ناظم نوں معطل کرن دا اختیار نہیں سی۔ ایہہ نظام آپدیاں ساریاں خامیاں دے باوجود اختیارات دی نچلی سطح تک منتقلی دی اک عملی مثال سی۔ 2005 دے وچ جدوں اس نظام دے وچ 78 ترامیم متعارف کرائیاں گئیاں تاں ناظم دے اختیارات محدود ہونا شروع ہو گئے۔ 2013 دے ایکٹ دے وچ تحصیل دی سطح دے اتے بالکل ہی ختم کر دتی گئی اور انتظامی طاقت جیہڑی ہے اوہ بیوروکریسی نوں دے دتی گئی بئی ایہہ لو، لے لو۔ منتخب نمائندے تاں ہیگے سی، مگر فیصلے سیکرٹریٹ چ ہون لگ پئے۔ 2019 دے وچ تحریک انصاف دی حکومت نے نیبرہڈ اور ولیج کونسل دا تصور دتا، لیکن مالی اور انتظامی اختیارات بالکل ہی بدستور محدود رہے۔ مسلم لیگ نون دی حکومت دی طرفوں 2022 دے وچ متعارف کرایا گیا بلدیاتی نظام مزید مرکزیت دی طرف ودھدا گیا۔ لاہور اور ڈویژنل ہیڈ کوارٹرز دے وچ میٹروپولیٹن کارپوریشنز، جدکہ دیگر اضلاع دے وچ ضلع کونسلز قائم کیتیاں گئیاں۔ اچھا، اس نظام دے وچ یونین کونسلز دی تعداد ودھ کے تقریباً 4275 تک پہنچ گئی، مگر پرنسپل اکاؤنٹنگ آفیسر بدستور چیف آفیسر ہی رہیا۔ جناب، ہن جیہڑا ایکٹ ہے 2025، اوہدے وچ میٹروپولیٹن کارپوریشنز نوں ختم کر کے ٹاؤن کارپوریشنز بنا کے اک نواں تجربہ کیتا۔ 2025 دے قانون دے وچ مقامی حکومتاں نوں خودمختاری توں مزید دور رکھیا گیا۔ اسی ایکٹ دے تحت بلدیاتی انتخابات مئی 2026 دے وچ غیر جماعتی بنیاداں دے اتے کران دا اک عندیہ وی دتا گیا۔ ہن تجزیہ کاراں دا کہنا ہے کہ جدوں تک بلدیاتی نمائندے ہے، انہاں نوں انتظامی اور مالی خودمختاری حاصل نہیں ہووے گی تے لوکل گورنمنٹ عوامی مسائل دے حل دا مؤثر ذریعہ نہیں بن سکدی۔ تجزیہ کار ایہہ وی واضح طور تے کہندا ہے کہ جدوں تک بلدیاتی نمائنداں نوں مالی اور انتظامی خودمختاری نہیں ملے گی تاں لوکل گورنمنٹ عوامی مسائل دا حل ہو ہی نہیں سکدا۔ گلی دا نالا ہووے، محلے دی سڑک ہووے، یونین کونسل دا سکول ہووے یا ٹاؤن دا ہسپتال، اج وی سارا کچھ صوبائی حکومت دے رحم و کرم دے اتے۔ تسی دیکھدے نہیں ہیگے کہ بڑیاں ساریاں ویڈیوز آندیاں نیں کہ ساڈی وزیر اعلیٰ پنجاب مریم نواز نوں درخواست ہے، ساڈا آہ مسئلہ حل کرو۔ کوئی مطلب کہ گٹر دا ڈھکن وی اگر چکیا جاوے نا لاہور دے وچ، تے اوہدے واسطے وی وزیر اعلیٰ پنجاب مریم نواز نوں کہنا پیندا کہ جی آہ دیکھو، ساڈی گلی دا ڈھکن چک لیا، اسی کی کریے ہن؟ دیکھو، مریم نواز ہور وی بتھیرے کم کردی ہے، ہن اوہ گلی دے ڈھکن وی لاہوے گی، گٹراں دے ڈھکن؟ خدا دا خوف کرو۔ اچھا، ہن اصل مسئلہ ایہہ وی ہے کہ پاکستان دے آئین دے وچ آرٹیکل 140A توں موجود ہے، مگر بلدیاتی انتخابات نوں آئینی تحفظ بالکل حاصل نہیں ہیگا۔ اور ایہی اوہ وجہ ہے کہ صوبائی حکومتاں جدوں چاہون بلدیاتی نظام نوں پھڑ کے معطل کر دیندیاں۔ ماضی دے وچ وی جدوں وی بلدیاتی انتخابات ہوئے نیں، اوہ یا تاں عدالتی حکم نال ہوئے نیں یا الیکشن کمیشن نے اتوں دباؤ پایا۔ ماہرین دا مننا ہے کہ جی 18ویں ترمیم توں بعد صوبائی حکومتاں نوں مرکز توں اختیارات تاں مل گئے، لیکن اوہی اختیارات اضلاع اور یونین کونسل تک بالکل نہیں آئے۔ اراکین اسمبلی وی نہیں چاہندے کہ ترقیاتی فنڈز اور منصوبیاں دے اتے انہاں دی گرفت کمزور ہووے۔ نتیجہ ایہہ ہے کہ عوام دا مسئلہ عوام دے دروازے دے اتے حل ہون دی بجائے سیکرٹریٹ دے چکر لاندا رہندا ہے۔ مضبوط جمہوریت دا خواب اودوں ہی پورا ہو سکدا ہے جدوں بلدیاتی نظام مضبوط ہووے۔ صرف قانون بناؤنا کافی نہیں ہیگا، انتخابات نوں آئینی تحفظ دینا ہوئے گا، وسائل منتقل کرنے ہون گے اور منتخب نمائندیاں نوں اصل اختیار وی دینا ہوئے گا۔ لیکن ایہہ اختیار پتہ نہیں کدوں دین گے۔ میں اس ٹاپک دے اتے تیسرا یا چوتھا پروگرام کرن لگی۔ ہن اسی دعا کردے ہاں کہ جی ایہہ جیہڑے الیکشنز نیں اور جیہڑی اختیارات دی جیہڑی منتقلی ہے، ایہہ نچلی سطح تے وی آوے اور عوام دے جیہڑے مسائل نیں اوہ حل ہون۔ بہرحال، پروگرام دے وچ وقت ہویا اک بریک the. Break توں بعد گل بات جاری۔ بیک ناظرین، اور ایہہ جیہڑا اختیارات نیں، ہر بندہ چاہندا ہے کہ جی سارے اختیارات جیہڑے نیں نا، اوہ اوہدے ہی دائرہ کار دے وچ آ جان، لیکن ایہدا ممکن نہیں ہو سکدا۔ ایہہ جیہڑے بلدیاتی انتخابات نیں، ایہہ ہوندے آ یا نہیں ہوندے، ایہدے اتے گل بات کراں گے۔ ساڈے نال موجود نیں سینئر سیاستدان محمد علی درانی صاحب۔ درانی صاحب، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ۔ اور تبصرہ تاں تسی سنیا ہی ہے۔ ویسے میں ایہہ پچھنا چاہواں گی، پہلا سوال میرا ایہہ ہے کہ جی حکومتاں بار بار ایہہ چیز کہندیاں کہ جی جمہوریت نوں مضبوط کرن دی گل بات کردیاں، لیکن جدوں بلدیاتی الیکشن کراؤن دی تیاری جیہڑی ہے نا، اوہ پوری نہیں ہوندی۔ اسلام آباد اور پنجاب دی مثال بالکل تہاڈے سامنے ہے۔ اج تک پاکستان دے وچ بلدیاتی نظام مضبوط کیوں نہیں ہو سکیا؟ وجہ کی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان دے بلدیاتی انتخابات اور بلدیاتی نظام دی تاریخ جیہڑی ہے، اوہ حقیقت وچ پاکستان دے عوام دی تاریخ ہے اور پاکستان دی جمہوریت دی تاریخ ہے۔ پاکستان دی جمہوریت وچ اور پاکستان دی حکمرانی وچ عوام دا کوئی عمل دخل نہیں ہے۔ ایسے طریقے نال پاکستان دی جیہڑی حکمرانی ہے، اوہدے وچ جدوں بلدیاتی انتخابات نہیں ہیگے تے فیر عوام نہیں ہیگے۔ اور ایہہ گل کوئی انوکھی گل میں نہیں کہہ رہیا، پوری دنیا اس گل نوں مندی ہے کہ اوہ نظام جمہوری نظام ہو ہی نہیں سکدا جیہدے اتے لوکل سیلف گورنمنٹ، یعنی کہ بنیادی جمہوریت اور بلدیاتی ادارے جس حکومت دا حصہ نہ ہون۔ اور جس ملک دے وسائل جیہڑے نیں، جدوں تک، کیوں کہندے نیں کہ جی ساڈی ایکسپورٹ نہیں بڑھ رہی، ساڈی معیشت نہیں کھلو رہی، ساڈے قرضے ودھ رہے نیں تے ساڈی انکم نہیں ودھ رہی؟ کجھ نہیں ودھ رہیا، کیونکہ جنے وی وسائل نیں، اختیاراتی وسائل اور مالی وسائل، اوہ عوام تیکر پجدے ہی نہیں۔ جدوں عوام تیکر پجن گے نہیں تے فیر کیویں ملک ترقی کرے گا اور کیویں عوام ترقی کرن گے؟ لہذا ایہہ جیہڑا بنیادی مسئلہ ہے کہ، اور ایہہ وی تسی ویکھ لو، اک اج دی بیماری نہیں ہے، ایہہ 73 توں شروع ہوئی ہوئی بیماری ہے۔ بالکل۔ کیونکہ 73 دے آئین وچ وی کوئی بلدیاتی انتخابات دا کوئی ذکر خیر کوئی نہیں سی۔ اس توں بعد وی 18ویں ترمیم وچ مر مر کے ناں آیا اور اس توں بعد کجھ نہیں آیا۔ ہاں، مشرف صاحب نے 2001 وچ ضرور اک لوکل سیلف گورنمنٹ دا اک مربوط نظام متعارف کرایا سی، جیہدی بنیاد بنان وچ میرا اپنا بڑا اک، میں میرا خیال ہے 95، 96 توں اوہدے اتے کم شروع کیتا سی، پورا اک بلیو پرنٹ بنایا سی۔ لیکن اوہ فیر جوں ہی منتخب حکومتاں آئیاں، انہاں نوں لپیٹ دتا۔ تے میں سمجھدا کہ اج دی جیہڑی جمہوریت ہے، ایہہ نہ عوام نوں کجھ دے سکدی ہے اور نہ ملک نوں کجھ دے سکدی ہے اور نہ ایہدے وچ ایہہ مطلب ایہہ آخر جیہڑیاں ایہہ صوبائی حکومتاں یا منتخب جیہڑے بلدیاتی نمائندے ہوندے آ، ایہناں توں اینا خوف کیوں کھاندیاں ویسے؟ دیکھو، اصول دا گل جیہڑی ہے، اوہ ایہہ ہے کہ اختیار جیہڑا مالی وسائل نیں پوری دنیا وچ، اوہ بلدیاتی اداریاں کول ہی ہوندے نیں۔ اور بلدیاتی اداریاں نوں ختم کرنا یا انہاں نوں سبورٹ کرنا یا انہاں نوں اپنے تابع کرن دا اختیار کسے ملک وچ صوبائی حکومتاں کول نہیں ہوندا۔ اج ویکھ لو نا، نیویارک دا میئر جیہڑا ہے، اوہ پریزیڈنٹ نال برابری دی بنیاد دے اتے گل کردا ہے اور اپنی رائے نال گل کردا ہے۔ کجھ نہیں پریزیڈنٹ اوہدا بگاڑ سکدا، کیونکہ اوہنوں تحفظ حاصل ہے۔ تے میرا جیہڑا ایہہ پچھلے سارے عرصے مسلسل اک موقف رہیا ہے، اوہ اج وی ایہی ہے کہ اگر تسی چاہندے ہو کہ ملک وچ بلدیاتی ادارے بنن، بلدیاتی ادارے مضبوط ہون، تے اوہدا اکو ہی طریقہ ہے۔ اور اگر تسی چاہندے ہو کہ پاکستان وچ جمہوری نظام مستحکم ہووے، تے اوہدا اکو ہی کہ قومی، صوبائی اور بلدیاتی انتخابات بیک وقت ہونے چاہیدے نیں اور اکو مدت لئی ہونے چاہیدے نیں۔ اوہ بلدیاتی بلدیاتی انتخابات کوئی ریڑھی دے پچھے بنھی ہوئی چھوٹی گڈ یا کوئی پکھ دی طرح گھوڑے دے نال نٹھدی ہوئی کوئی پکھ دی طرح نال اک بلدیاتی نظام ہے، جیہڑا کہ وچارا الگ ہی ٹریا جا رہیا ہے۔ جدوں چاہو اوہنوں کڈھ دیو، جدوں چاہو رکھ لو۔ ڈپٹی کمشنر دے نوکر جیہڑے نیں، اوہ بیٹھے ہوندے نیں اوہدے وچ، بلدیاتی نظام وچ۔ تے فیر ایہہ معاملہ اینا زیر بحث کیوں نہیں آندا ویسے؟ ایہدے اتے آواز جیہڑی ہے نا، جس طرح چکنی چاہیدی، اس طرح نہیں چکدے۔ اسلام آباد اور پنجاب دے وچ وی بلدیاتی حکومتاں نوں ختم ہوئے 5 سال ہو گئے ہے۔ ایہہ ہجے تک معاملہ تاخیری حربے استعمال کردا پھردا ہے۔ مطلب، ایہدے بارے چ کیوں اس طرح کیتا جاندا ہے؟ ایہدے بارے چ بڑا کلیئر جیہا موقف ہے۔ پاکستان وچ پچھلے 54 سال توں جیہڑا ہے، اوہ اک دو خانداناں دی موروثی آمریت چلی آ رہی ہے۔ اور آمریت جیہڑی ہوندی ہے، اوہ جمہوریت دی ضد ہوندی ہے۔ اگر اج اختیار بلدیاتی اداریاں کول چلیا جائے گا، تے ایہہ جیہڑے بچیاں دے بچیاں دے بچیاں دی حکمرانی کڈھ رہے نیں، تہانوں پتہ ہے 18ویں ترمیم توں بعد NFC award جیہڑا سی، اوہ پورے دا پورا دے دتا گیا جناب۔ پہلے 40% ہویا، فیر اس توں اگے ہو کے اوہنوں 57% کر کے دے دتا صوبیاں نوں۔ میں اس پارلیمنٹ وچ موجود سی تے میں کہیا، جناب، ایہہ تسی دے تے رہے ہو، لیکن ایہہ مینوں دسو کہ ایہہ اگے کیویں تقسیم ہوئے گا؟ اور درانی صاحب، ویسے تہاڈی گل کٹدی پئی آں، ویسے تاں تسی اوہی والی گل کر دتی ہے کہ جی جیہڑیاں دو جماعتاں مسلط ہوئیاں ہوئیاں، اوہ اختیارات آپدی پارٹی دے وچ کسے ہور بندے نوں نہیں منتقل کردے پئے، اوہ صرف موروثیت نال چلدے پئے ہے، تے بلدیاتی نظام دا معاملہ تاں فیر بہت ہی دور تک رہ گیا فیر۔ دیکھو جی، جیہڑے اپنی پارٹیاں ہی جمہوریت برداشت نہیں کردے، جیہڑے اپنے نال ٹرن والیاں نوں اپنے برابر دا شہری نہیں سمجھدے، جیہڑے اپنے وڈے وڈے، بڈھے بڈھے، بابے بابے سیاستداناں نوں اپنا نوکر سمجھدے نیں اور اوہناں دے بچیاں دے بچیاں دے پچھے اوہ انج کھلوتے ہوندے نیں جیویں اوہناں نے کوئی زر خرید نوکر ہون اوہناں دے۔ تے ایہہ جیہڑا سارا بلدیاتی، ایہہ جیہڑا پورا مطلب ساڈا حکومتی نظام ہے، جیہڑی میں تے کہندا موروثی مارشل لا جیہڑا پاکستان وچ لگیا ہویا ہے، بھاویں مارشل لا لگ جائے، بھاویں ہائبرڈ بن جائے، بھاویں کوئی بن جائے، ایہہ اوہ پانی نیں جیہڑے ہر بوتل وچ پورے آ جاندے نیں۔ اور پورے ایہہ ہر بینیفٹ جیہڑا ہے اپنے لئی لیندے نیں اور نال نال ایہہ کہندے نیں کہ اسی تے جمہوری ہیگے آں، باقی سارے شاید مطلب اسٹیبلشمنٹ نے یہ کر دیا، فلاں نے یہ کر دیا، فلاں نے، کر سب کجھ آپ رہے ہوندے نیں، آ سب کجھ ایہناں دے کر رہیا ہوندا ہے اور الزام دوجیاں تے پا رہے ہوندے نیں۔ تو لہٰذا ایہہ جیہڑے بلدیاتی نظام ہے، بلدیاتی نظام وچ ایہہ سمجھدے نیں کہ فیر ایہناں دے بچیاں دی آمریت نہیں رہے گی، ایہناں دی موروثی حکمرانی نہیں رہے گی، کیونکہ اگر پاکستان وچ بلدیاتی ادارے بن گئے تے ایہدا مطلب ہے کہ فیر ہر جیہڑی یونین کونسل ہے، ہر جیہڑی ضلع کونسل ہے، ہر جیہڑی تحصیل کونسل ہے، تعلقہ ہے، ایہہ سب لوک اپنے فیصلے آپ کر سکن گے۔ اور دیکھو نا، ہن اس ویلے بوری بھر کے NFC award دے پیسیاں دی CM کول چلی جاندی ہے، اوتھوں لانچاں وچوں ملکوں باہر، تے تھلے تے کجھ جاندا نہیں۔ تے فیر کہندے نیں جی معیشت نہیں کھلو رہی۔ معیشت کس تے کھلوئے؟ معیشت دی تے مطلب ایہناں نے ایسی تیسی پھیر دتی ہے کہ معیشت نوں بھکھا مار دتا ہے۔ معیشت بھکھی مر رہی ہے، جمہوریت بھکھی مر رہی ہے۔ ایہہ جیہڑے موروثی حکمران نیں، ایہہ تکڑے ہوئی جا رہے نیں۔ اور ایہی کم چل سو چل اگے رہنا۔ ویسے اگر گل کریے آپاں بلدیاتی نظام دی مضبوطی دے بارے چ، کہ بلدیاتی نظام دی جیہڑی مضبوطی ہے، اوہنوں نچلی سطح دے اتے اگر منتقل کیتا جاوے، تاں تہاڈے نزدیک عوام نوں کیہڑا کیہڑا فائدہ جیہڑا نا اوہ ہو سکدا اور کداں ہو سکدا ہے؟ دیکھو جناب، عوام نوں تے ایہہ سب توں وڈا فائدہ ایہہ ہوئے گا کہ اوہناں دے مقامی جیہڑا نظام بنے گا، اوہناں وچ اوہ آپ نوکری حاصل کرن گے، اوہدے وچ اوہ آپ اپنے وسائل نوں خرچ کرن گے، اوہناں وچ اوہ آپ جیہڑے اپنے اختیار نوں استعمال کرن گے۔ اوتھوں دیاں لوکل عدالتاں ہون گیاں، اوہناں دے لوکل پنچایتاں ہون گیاں، اوہناں the local جیہڑی ڈویلپمنٹ the اک نظام ہوئے گا۔ اس ویلے تے تہانوں پتہ پنجاب دے انٹیریئر دے فارم ٹو مارکیٹ روڈز توں لے کے ہر روڈ دا ٹھیکہ لاہوروں جاندا ہے۔ بالکل ایسا ہی ہے۔ اور لاہوروں آ کے پیسے لیندا ہے اور لاہور ہی پیسے دے کے اوہ پیسے لے لیندا ہے اور پیسے دے کے ٹھیکہ لے لیندا ہے۔ تے عوام کتھے ہیگے نیں؟ اگر ایہہ ساریاں چیزاں اوتھے تے امریکہ جاؤ تے کتھے وڈی نیشنل ہائی وے the size we very کر جاندا ہے اس ویلے کہ اگر لوکل کونسل اجازت نہ دیوے تے اوہ اونی زمین لے سکدے نیں جنی لوکل کونسل اوہناں نوں دیندی ہے۔ تے ایہہ تے پورے پاکستان دے بادشاہ بنے ہوئے نیں۔ ایہناں دے فنکشن وی بادشاہواں وانگرے، ایہناں دی زندگی وی بادشاہواں وانگری۔ ایہہ تے عوام نوں کوئی مطلب کت مچھر نہیں سمجھدے۔ ایہناں نے کی عوام ایہہ کیوں کر بلدیاتی اداریاں نوں اختیار دے مطلب تہانوں نظر آندے پئے ہوندے ہوئے بلدیاتی انتخابات جیہڑے نیں؟ ایہہ دیکھو جی، بلدیاتی انتخابات اس ویلے بلدیاتی انتخابات ہون گے جس ویلے مرکزی، صوبائی اور بلدیاتی انتخابات بیک وقت ہون گے، جس ویلے اسے قانون دے تحت ہون گے جیہڑا پورے ملک لئی اکو ہی ہوئے گا۔ جدوں تیکر بلدیاتی نظام پورے ملک لئی اکو قانون دے تحت نہیں بنے گا اور اکو مدت لئی نہیں بنے گا، اس ویلے تیکر کجھ نہیں بننا۔ دیکھو، حکومتاں پہلے بن جاندیاں نیں، بلدیاتی انتخابات بعد وچ ہوندے نیں۔ اوہ اوہناں نوں اپنی مرضی دے، تھانیدار جیہڑا ہوندا ہے، اوہ بلدیاتی انتخابات دا ہوندا ہے، ریٹرننگ آفیسر وی ہوندا ہے اور فیصلہ کرن والا وی ہوندا ہے۔ تے کی اوہدے وچ بلدیاتی ہونا؟ اوہ تے اپنے مطلب ملازماں دے ملازماں نوں لے آندے نیں، اوہ اگوں بول وی نہیں سکدے، اختیار وی نہیں منگ سکدے، اختیار اوہناں کول ہوندا وی کوئی نہیں۔ تے لہٰذا ایہہ بلدیاتی ہونا نہ ہونا کی معنی، ایہناں دا کوئی مقصد ہی نہیں ہے۔ ایہہ وی ایہہ جیویں کہندے گونگلوآں توں مٹی لاہن والی گل ہے۔ ایہدے وچ that means nothing. تے 1973 توں ایہہ گونگلوآں توں مٹی ہجے تک لئی ہی نہیں ہیگی۔ ہاں، مٹی اوہ آپے ہی لاہندے نیں، مٹی منہ تے لاہندے نیں لوکاں دے، تے اوہ وچارے فیر دھو لیندے نیں تے کہندے نیں جی بلدیاتی انتخابات ہو گئے۔ ایہہ تے میں عوام نوں اس قابل وی نہیں سمجھیا ہویا نا کہ اوہناں نوں انسان سمجھیا۔ ایہہ تے اوہناں اپنا سبجیکٹ سمجھدے نیں۔ لیکن درانی صاحب، ایتھے ایہہ وی چیز بڑی قابل غور اور قابل ذکر ہے کہ پاکستان دی عوام اپنے آپ نوں وی انسان نہیں سمجھدی ہیگی نا۔ اوہ کہندی ہے کہ جی اسیں انسان نہیں ہیگے، سانوں بھیڈ بکریاں سمجھ کے چار لو جنا چار سکدے آ۔ تے اوہ کی کرن؟ ایہہ وی تاں پچھ دس نہیں نا ہیگی، ایہہ وی تاں پچھ دس نہیں ہیگی۔ دیکھو جی، بات تے ہے، پچھ گچھ تے اوہناں نوں کرن دا اختیار ہی کوئی نہیں ہے۔ کرن تے فیر اوہی کجھ ہوندا ہے جو 57 تے مطلب جو کی کہ فارم 47 تے 45 وچ ہویا۔ تے ویلے عوام وچاری جاگ وی پئے ستی ستی جیہڑی ہے نا، بے عزتی دی، فیر وی اوہناں نوں لتر لا لا کے جیہڑا ہے اوہناں نوں تھلے لا دیندے نیں۔ تے مطلب ایہہ ہے کہ اختیار، اور فیر جنہاں نے اختیار لتا ہوندا ہے، اوہ وی اپنے آپ نوں باعزت سمجھدے نیں، ایویں بہیو کردے نیں جیویں بادشاہ بن گئے نیں ساڈے۔ بالکل۔ اچھا، ویسے اک بیان، خواجہ آصف دا وی بیان جیہڑا نا اوہ سامنے آیا ہے۔ وزیر دفاع خواجہ آصف نے 18ویں جیہڑی ترمیم ہے، اوہنوں آکھیا کہ جی ایہہ تاں بالکل ہی ڈرامہ ہی ہے۔ مطلب تہاڈے نزدیک خواجہ آصف دی تسیں اس گل توں کنا کو اتفاق کردے ہو کہ 18ویں ترمیم واقعی کوئی ڈرامہ ہی سی؟ دیکھو، 18ویں ترمیم جدوں ہوئی سی نا، تے خواجہ صاحب دی پارٹی، پیپلز پارٹی، جنیاں پارٹیاں سن، ساریاں نے اوہناں دے حق چ ووٹ دتا سی۔ ٹھیک ہے نا جی؟ تے میاں صاحب نے وی دتا سی، کیونکہ تیجی واری اوہناں نے وزیر اعظم بننا سی۔ سمجھ گئے نا؟ جی، جی۔ تہانوں پتہ ہے، اوہ پورے کئی سو ممبراں دا جیہڑا ہے نا پورا پارلیمنٹ، اوہدے وچ اک انسان سی جنے ووٹ نہیں دتا سی، جنے دستخط نہیں کیتے سی 18ویں ترمیم تے، اور جنے بائیکاٹ کیتا سی۔ اوہدا نام محمد علی درانی ہے۔ اچھا۔ اور ایہہ جنا پریشر پایا سی ایہناں نے، ایون محمود خان اچکزئی صاحب وی زرداری صاحب دی طرفوں میرے کول آئے سی، اوہناں نے کہیا سی کہ جناب تسیں ایہنوں ووٹ پا دیو۔ ہیں؟ اور ایہنوں علامت بنایا جا رہیا سی کہ جی ایہہ جیہڑا ہے، ایہہ جناب جمہوری آزادی اور جمہوری استحکام دی علامت ہے۔ میں تن گلاں کیتیاں سن اس ویلے وی۔ میں اوہناں نوں کہیا سی جی کہ تسیں اگر NFC award تسیں 57% صوبیاں نوں دے رہے ہو، تے اوہناں نوں پابند کرو کہ اوہ ایہہ پیسے جیہڑے نیں اسے فارمولے دے تحت، جیہدے تحت اوہناں نوں مل رہے نیں، اوہ اپنے ضلعے اور تحصیلاں نوں دین۔ تے ایہناں وچوں اک رضا ربانی صاحب یا کوئی سن کہ جی یہ تو آپ کیسی بات کر رہے ہیں، یہ تو صوبائی خود مختاری میں مداخلت ہو جائے۔ میں نے کہا، لا حول الا باللہ، یہ کون سی صوبائی خود مختاری ہے جو عوام کو ان کے حق سے محروم کرتی ہے اور ایک فرد جو چیف منسٹر ہے اس کو یہ اختیار دیتی ہے کہ وہ عوام کے پیسوں کے ساتھ جو مرضی کرے؟ یہ صوبائی خود مختاری ہے جس کے تحت جو ہے، آپ دیکھ لیں کہ یہ 2009 میں یہ ترمیم ہوئی تھی اور آج 2026 ہے، کھربوں روپے جو ہے عوام کے، وہ صوبوں کے پاس گئے ہیں۔ اور میں نے بیسیوں دفعہ کوشش کی ہے کہ کوئی صوبہ یہ بتا سکے کہ ان پیسوں کو اس نے کہاں اور کس پہ خرچ کیا ہے۔ مطلب ایہہ کہ اوہ مطلب کالیاں توں چٹے وال آ گئے، لیکن ہجے تک معاملہ تاں اوتھے دے اوتھے ہی ہے ویسے۔ اچھا، تسیں محمود خان اچکزئی دا ذکر کیتا ہے ویسے، اس بارے چ تسیں ویسے کی کہنا چاہو گے کہ جیہڑی ذمہ داری پائی گئی ہے محمود خان اچکزئی دے موڈھیاں دے اتے کہ جی حکومت نال مذاکرات جیہڑے نیں نا اوہ کیتے جان، کوئی گل بات ہووے، تہانوں لگدا کہ کامیاب ہون گے ایہہ مذاکرات؟ دیکھو جی، میری تے دعا ہے اللہ کرے ہر مذاکرات کامیاب ہون اور آپس وچ مفاہمت دا رستہ بنے۔ اچھا۔ لیکن اگر اپوزیشن لئی نال مذاکرات کرنے نیں تے اوہدا طریقہ محمود خان صاحب نال مذاکرات نہیں ہے۔ اوہدا طریقہ جیل وچ بیٹھے ہوئے جیہڑے اصلی لیڈرز نیں، اوہناں نال مذاکرات کرنے چاہیدے نیں حکومت نوں، پریزیڈنٹ نوں چاہیدے نیں، پرائم منسٹر نوں، میاں نواز شریف صاحب نوں۔ لیکن ایہہ پراکسیاں دے ذریعے جیہڑا ہے مذاکرات نہیں ہوندے ہوندے۔ اور اگر ایہہ مذاکرات نوں اگے ودھانا ہے تے فیر ایہناں نوں یقینی طور دے اُتے جیل دے وچ بیٹھے ہوئے لیڈر جیہڑے حقیقی، دیکھو، اس ویلے پاکستان وچ اپوزیشن دو جگہ ہے۔ اک اپوزیشن ہے جیل وچ تے دوجی اپوزیشن ہے عوام وچ۔ تے اندر اندر جو کچھ ہے آپس وچ رلی ملی، ہاں، ایہہ رلی ملی جیہڑی چل رہی ہے، اک دوجے نال ملدے وی نیں۔ اوہ جناب اک اسمبلی جیہڑی ہے اوہ غیر آئینی وی ہے، غیر منتخب وی ہے، اوہدے باوجود اوہدے لوک جیہڑے نیں اوہ اختیار وی رکھدے نیں، سب کچھ ہے، سب کچھ ٹھیک ہے، چلو من لیا۔ لیکن اگر تسی واقعی جمہوری مذاکرات کرنے نیں تے اوہدا طریقہ ایہہ ہے کہ جیل دے اندر موجود جیہڑے سیاسی قائدین نیں، اور ایہہ روایت ہے، بھٹو صاحب نے وی اوہناں نال ہی مذاکرات کیتے سی۔ اوہناں دی کوئی نہیں آپس وچ پیدا کر لئی سی، ایہہ میاں صاحب دا دوست ہے تے اُتے بیٹھ جائے تے ایہہ زرداری صاحب دا دوست ہے، ایہہ نال بیٹھ جائے اور ایہہ نمائندگی کرن عمران خان صاحب دی۔ اچھا، ویسے میں ایہہ سوال کیتا ہی ایسے واسطے تے ایہدا مطلب ایہہ آپاں سمجھ سکدے ہاں کہ ایہہ مذاکرات وی بلدیاتی انتخابات دی طرح ایہہ وی ڈیلے ہو جان گے، تاخیر دا شکار رہن گے۔ ایہہ جناب فوٹو آپ توں اگے اگر چلے گئے تے جو سزا دینی ہووے مینوں دے دینا۔ اچھا۔ ایہہ نہیں بنن گیاں، تقریراں ہی، کاپی رائٹر ہی کم کرن گے تے عوام دا کم اوہناں تے اپوزیشن دا کم کوئی نہیں ہونا۔ بالکل صحیح۔ کیونکہ اس وقت پارلیمنٹ وچ موجود نہیں ہے، اپوزیشن اس وقت جیل وچ موجود ہے۔ بالکل صحیح۔ اور ساری عوام وچ موجود ہے، جیہڑی لٹی پٹی پئی ہے، جنہوں فیس دین دے پیسے نہیں، جن بجلی دا بل نہیں دے سکدے، جنہاں نوں سستا ترین دنیا دا پٹرول مہنگا ترین وک رہیا ہے، جنہاں نوں لٹ لٹ کے جنہاں دی جیباں وچ حکومتاں نے ہتھ پائے ہوئے نیں، جنہاں دی عزت محفوظ نہیں ہے، جنہاں دا معیشت محفوظ نہیں ہے، اور جنہاں نوں رہن رکھ کے قرضے تے قرضہ لتا جا رہیا ہے، قرضے توں قرضہ لتا جا رہیا ہے، ہور کجھ وی نہیں ہو رہیا۔ ایہہ عوام ویچ ویچ کے، ویچ ویچ کے، مار مار کے پینجا لایا ہویا ایہناں نے عوام دا۔ تے ایہہ کیہڑی حکومت تے کیہڑی اپوزیشن؟ چلو، دعا کردے ہاں کہ چلو ایہناں نوں وی کوئی عقل اکل آوے۔ ویسے محمد علی درانی صاحب، بہت بہت شکریہ، تسی اپنا تجزیہ پیش کیتا۔ ناظرین، گل فیر اوہی ہے کہ دیکھو، اج دی سب توں وڈی ضرورت ایہہ ہے کہ اک مضبوط، فعال اور مؤثر جمہوری اور سیاسی نظام جیہڑا اوہ ہووے، اور ایہدے واسطے بلدیاتی سسٹم نوں حقیقی معنیاں دے وچ جیہڑا نا اوہ بحال کرنا چاہیدا اور فعال بناؤنا چاہیدا۔ اداریاں دی آئینی حیثیت کافی نہیں ہے گی، بلکہ اوہناں دے انتخابات نوں وی آئینی تحفظ دینا پئے گا۔ اور ملک بھر دے وچ چاروں صوبیاں دے وچ اک ہی وقت بلدیاتی انتخابات دے عمل نوں یقینی وی بناؤنا ہوئے گا۔ اطلاعات نیں کہ جی مجوزہ 28ویں ترمیم دے وچ بلدیاتی سسٹم نوں مضبوط بناؤن دے اقدامات وی شامل کیتے جا رہے نیں، مگر ایہدے اُتے کدوں تک پیش رفت ہوئے گی، ایہہ فیر کھلا سوال ہے، بلکہ سمجھ لو کہ ایہہ کھلا تضاد ہے۔ اج سوال بہت سادہ ہے، مگر جواب بڑا سخت ہے کہ واقعی آپاں جمہوریت چاہنے یا فیر جمہوریت صرف اور صرف اسمبلیاں تک محدود جیہڑے نا اوہ رکھنا چاہنے آں؟ ویسے میں تاں ایہہ سمجھدی ہاں کہ اسمبلیاں وچ وی جمہوریت نہیں ہے گی، کیونکہ جدوں تک گلی اور محلے دی سطح دے اُتے عوام نوں اختیارات نہیں ملدے نا، اودوں تک جمہوریت ادھوری ہی رہندی ہے۔ ایہدے نال ہی رہنے آں بریک، بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور بریک دے بعد آپاں گل کراں گے اک دنیا دے نقشے دے اُتے اک سفید، خاموش اور جیہڑی برف نال لپٹیا ہویا اک خطہ ہے اوہدے بارے چ، کہ اچانک عالمی سیاست دے عین مرکز دے وچ آ کے کھڑو گیا۔ گرین لینڈ، جیہدا نام شاید بہت سارے لوکاں نے پہلی واری سنیا ہووے۔ اج واشنگٹن توں لے کے برسلز تک، ماسکو توں لے کے بیجنگ تک زیر بحث ہے۔ ایہدے بارے چ گلاں جیہڑیاں ہو رہیاں، وجہ کی ہے؟ اچھا، امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا اوہ اعلان جنہے دنیا نوں بالکل ہی ہلا کے رکھ دتا، مطلب انجر پنجر سارا اکٹھا ہو گیا۔ ٹرمپ نے نہ صرف گرین لینڈ دے اُتے امریکی کنٹرول the کھلا عندیہ دتا ہے، بلکہ پچھن ہٹن توں وی صاف انکار کر دتا ہے۔ ایتھے تک کہ اوہناں نے سوشل میڈیا پلیٹ فارم دے اُتے، ٹروتھ سوشل دے اُتے، گرین لینڈ دے وچ امریکی پرچم لہراندے ہوئے آپدی AI دی تصویر وی جاری کر دتی ہے، جیہدے کیپشن دے وچ لکھیا ہویا ہے کہ جی گرین لینڈ 2026 دے وچ امریکہ دا ٹکڑا ہے۔ ایہہ تصویر محض اک پوسٹ نہیں سی، بلکہ اک سیاسی پیغام سی۔ اک ایسا پیغام جنہے یورپ دے وچ خطرے دیاں گھنٹیاں ٹن ٹن وجانیاں شروع کرتیاں۔ نیٹو اتحاد نوں امتحان دے وچ پا دتا۔ عالمی معیشت دے اتے جیہڑے منڈلاندے ہوئے جیہڑے بدل سی، اوہ مزید گہرے ہو گئے۔ ٹرمپ دے اعلان دے نال ہی خبراں آئیاں کہ جی امریکی جنگی طیارے گرین لینڈ پہنچنا شروع ہو گئے۔ اگرچہ واشنگٹن نے ایہنوں اک معمول دی فوجی سرگرمی قرار دتا ہے، لیکن یورپی دارالحکومتاں دے وچ ایہنوں طاقت دے مظاہرے دے طور تے دیکھیا جا رہیا ہے۔ حالات اس ویلے مزید کشیدہ ہو گئے جدوں صدر ٹرمپ نے گرین لینڈ دے اتے امریکی کنٹرول دی مخالفت کردے ہوئے اٹھ یورپی ممالک دے اتے 10% ٹیرف لاؤن دی دھمکی دتی۔ اچھا، ایہہ کوئی محض سفارتی دباؤ نہیں سی، بلکہ کھلی معاشی جنگ سی۔ دوجے پاسے ڈنمارک، جیہدے تحت گرین لینڈ اک بڑا ہی خود مختار علاقہ ہے، فوری حرکت چ آیا۔ میڈیا رپورٹس دے مطابق رائل آرمی دے سربراہ، اوہدے سمیت 58 فوجی مغربی گرین لینڈ دے شہر دے وچ پہنچے، جتھے پہلے توں 60 دے قریب فوجی تعینات سی۔ اچھا، ایہہ دستے کثیر القومی فوجی مشق جیہڑی ہے، اوہدے وچ حصہ لیندے پئے سی، مگر پیغام بالکل واضح ہے کہ ڈنمارک آپدے علاقے دے وچ کسے وی دباؤ نوں قبول کرن دے وچ تیار نہیں ہیگا۔ یورپ نے اس صورتحال دے اتے غیر معمولی اور سخت رد عمل دتا ہے۔ یورپی یونین نے صدر ٹرمپ دی پالیسی نوں خطرناک قرار دتا ہے اور ایہہ واضح کیتا ہے کہ اگر ساڈے اتے دباؤ ودھایا گیا تے رد عمل متحد، مضبوط اور متناسب ہوئے گا۔ یورپی یونین نے امریکہ دے خلاف تجارتی جنگ دا وی عندیہ دیندے ہوئے خبردار کیتا ہے کہ 93 ارب یورو دے ممکنہ ٹیرف پیکج دے اتے غور کردے پئے ہاں اور ایہدے نال نال پبلک ٹینڈرز، بینک سرمایہ کاری اور سروسز دی تجارت نوں محدود کرن واسطے سخت آپشنز وی دیکھدے پئے ہاں۔ اچھا، اسی دوران روس اور چین وی میدان چ آ گئے۔ ماسکو نے واشنگٹن دے اتے جیہڑا اوہ اوہنوں تنقید دا نشانہ بناندے ہوئے آکھیا کہ اگر امریکہ نے گرین لینڈ دے اتے قبضہ یا ایہدے ورگا کوئی قدم چکیا تے صدر ٹرمپ تاریخ دے وچ چھاپے جان گے، مطلب رقم ہو جان گے۔ اچھا، بیجنگ نے الزام لایا کہ ٹرمپ آپدے مفادات واسطے نام نہاد چینی خطرے نوں استعمال کردا پیا۔ ایہہ رد عمل اک ایسے غیر معمولی ٹیکسٹ میسج دے طور تے سامنے آیا ہے جدوں ٹرمپ نے ناروے دے وزیر اعظم نوں بھیجیا سی، جس دی تفصیلات اگرچہ ہجے تک منظر عام تے نہیں آئیاں، لیکن یورپی سفارتی حلقیاں دے وچ انتہائی تشویشناک جیہڑی ہلچل ہے، اوہ پیدا ہو گئی ہے۔ گرین لینڈ دے وچ حالات خاموش نہیں رہے ہیگے۔ ہزاراں لوک جیہڑے نیں، اوہ سڑکاں دے اتے نکل آئے نیں۔ امریکی کنٹرول دے خلاف مظاہرے ہوندے پئے نیں، بینرز چکے ہوئے نیں اور اک ہی نعرہ گونجدا پیا ہے، "ساڈا مستقبل، ساڈا فیصلہ۔" مقامی رہنماواں نے واضح الفاظ دے وچ آکھیا ہے کہ اوہ نہ امریکہ دے کنٹرول چ جانا چاہندے آ اور نہ ہی کسے طاقت دے دباؤ دے وچ آپدے مستقبل دا کوئی سودا کرن گے۔ یورپی دارالحکومتاں دے وچ خدشہ مزید ودھدا جا رہیا ہے کہ ایہہ تنازعہ نیٹو اتحاد واسطے اک بہت وڈا امتحان بن سکدا ہے۔ یورپی نیٹو ممالک نے گرین لینڈ اور آرکٹک خطے دے وچ مستقل دفاعی موجودگی دے وچ غور شروع کر دتا ہے۔ سویڈن دے وزیر دفاع دے مطابق یورپی ممالک اس وقت انفراسٹرکچر، سیکیورٹی اور فوجی مشقاں دی ضروریات دا اک تفصیلی جائزہ جیہڑا نا لیندے پئے۔ اچھا، ماہرین جیہڑے نیں، اوہ خبردار وی کردے پئے نیں کہ اگر ایہہ تنازعہ مزید ودھیا تے نہ صرف امریکہ اور یورپ دے تعلقات متاثر ہون گے، بلکہ عالمی سیاست اور معیشت دے اتے وی ایہدے کافی اثرات پے سکدے نیں۔ ہن سوال تاں ایتھے خیر بہت سارے نیں۔ سوال ایہہ وی ہے کہ آخر گرین لینڈ ہے کتھے اور امریکہ اس برفانی جیہے خطے دے اتے قبضہ کیوں کرنا چاہندا ہے؟ ہیں؟ سوچو، ایہہ سوال نہیں ہے، ایہہ ملین ڈالر نیں، یعنی ملین ڈالر والا سوال ہے۔ اور جیہڑا ہر بندہ پچھدا پیا، ہر زبان دے اتے ایہی سوال ہے۔ اچھا، گرین لینڈ جغرافیائی طور تے براعظم شمالی امریکہ دے وچ واقع ہے، مگر سیاسی طور تے ڈنمارک دے زیر انتظام خود مختار علاقہ ہے۔ دنیا دے سب توں وڈے جزیرے گرین لینڈ دی 81% زمین مستقل جیہڑا نا اوہ برف نال ڈھکی پئی، جس دے باعث ایہنوں دنیا دے سرد ترین اور سخت ترین خطیاں دے وچ شامل کیتا جاندا ہے۔ آبادی جیہڑی ہے اوہدی محض 56,000 دے قریب ہے، مگر اس خاموش زمین دے تھلے بتھیرا کچھ پیا ہے، جیہدے کر کے ٹرمپ رولا پاؤندا پھردا ہے کہ میں لینا ہے گرین لینڈ۔ ایہہ علاقہ معدنی وسائل دے لحاظ نال بڑی غیر معمولی اہمیت رکھدا ہے۔ ایتھے ہیگا کی کی؟ کوئی اک چیز نہیں ہے۔ ایتھے یورینیم ہے، ایتھے سونا وی ہے، تیل وی ہے، گیس وی ہے، ریئر ارتھ منرلز نیں، بہت وڈے وڈے ذخائر موجود نیں۔ Geological Survey of Denmark and Greenland دے مطابق ایتھے تقریباً 17 بہت ساریاں نایاب دھاتاں پائیاں جاندیاں نیں، جو کہ ڈرونز، الیکٹرک گڈیاں، جدید ہتھیار اور جنگی طیاریاں سمیت جدید ٹیکنالوجی اور دفاعی صنعت دے وچ استعمال ہوندیاں۔ کھلیاں فیر کناں دیاں کھڑکیاں۔ گرین لینڈ دے وچ گریفائٹ، لیتھیم اور تانبے دے ذخائر وی موجود نیں، جو کہ عالمی مجموعی ذخائر دا تقریباً 0.75% بندے ہے۔ لیتھیم اوہ عنصر ہوندا ہے جیہڑا بیٹریاں چ پایا جاندا ہے اور ماہرین دے مطابق ایہدی عالمی طلب 2040 تک اٹھ گنا ودھن دا امکان ہے۔ اس وقت معدنیات دی عالمی مارکیٹ دے اتے چین دا جیہڑا نا اوہ پیر جمیا ہویا ہے۔ اس طرح دے حالات دے وچ امریکہ سمیت مغربی ممالک گرین لینڈ نوں اک متبادل ذریعہ سمجھدے پئے آ، تاکہ جیہڑا چین ہے نا، سانوں ایہدے ول نہ ویکھنا پوے۔ اور ایہی اک بڑی واضح وجہ ہے کہ واشنگٹن دیاں نظراں مسلسل اس برفانی جزیرے دے اتے جمیاں ہوئیاں۔ انہاں نوں پتہ ہے کہ بھئی ایتھے مال بہت زیادہ ہے۔ صدر ٹرمپ دے مطابق گرین لینڈ امریکہ واسطے بہت ہی غیر معمولی اہمیت رکھدا ہے، کیونکہ ایہہ علاقہ روس اور چین دے بحری جہازاں نال گھریا ہویا ہے اور انہاں دے بقول امریکی قومی سلامتی دے تحفظ واسطے اس علاقے دے اتے کنٹرول ناگزیر ہے۔ تاہم Denmark institute for international studies نال وابستہ بہت سارے ماہر ایہہ دعویٰ کردے نیں اور مبالغہ قرار دیندے نیں کہ انہاں دے مطابق اگرچہ آرکٹک دے وچ روسی اور چینی جہاز موجود نیں، مگر اوہ گرین لینڈ توں اینے دور نیں کہ دوربین نال وی نظر نہیں آندے۔ وائٹ ہاؤس نے ایہہ بیان وی واضح کیتا ہے کہ صدر ٹرمپ اور انہاں دی ٹیم گرین لینڈ نوں امریکہ دا حصہ بنان واسطے مختلف آپشنز دے اتے غور کردی پئی ہے، جیہدے وچ فوجی آپشن وی موجود ہے۔ اور ایہی اوہ جملہ ہے جنہے یورپ نوں سب توں زیادہ تشویش دے وچ پایا ہے۔ فرانس، جرمنی، اٹلی، پولینڈ، اسپین اور برطانیہ سمیت کئی ملکاں نے امریکہ دے اس موقف نوں سختی نال مسترد کیتا ہے۔ ڈنمارک نے تاں خیر ایتھے تک خبردار کیتا ہے کہ جی اگر امریکہ نے گرین لینڈ قبضے دی کوشش کیتی تاں فیر جیہڑا نا اوہ ایہہ نیٹو اتحاد دے خاتمے دے مترادف ہوئے گا۔ اور ایہہ پہلا موقع نہیں ہیگا کہ امریکہ نے گرین لینڈ دے وچ دلچسپی ظاہر کیتی ہے۔ صدر ٹرمپ آپدے پہلے دور صدارت دے وچ وی گرین لینڈ نوں خریدن دی تجویز پیش کر چکے نیں اور ایہنے پہلے دوسری جنگ عظیم توں بعد جرمنی دے ڈنمارک دے اتے قبضے توں بعد امریکہ نے گرین لینڈ دا دفاعی کنٹرول we سنبھال لیا۔ دوسری جنگ عظیم دے دوران جرمنی دے ڈنمارک دے اتے قبضے توں بعد امریکہ نے گرین لینڈ دا دفاعی کنٹرول سنبھال لیا سی، جو بعد وچ واپس ڈنمارک دے حوالے کر دتا گیا۔ اچھا، 1953 دے وچ گرین لینڈ نوں ڈنمارک دا صوبہ بنایا گیا، جد کہ 2009 دے وچ ایہنوں خود مختار اک حیثیت دتی گئی۔ اج ایتھے پارلیمانی جمہوری نظام نافذ ہیگا۔ دارالحکومت جیہڑا ایہدا ہیگا اور داخلی معاملات جیہڑے نیں مقامی حکومتاں دے تحت چلدے نیں، تاہم دفاع، خارجہ پالیسی اور کرنسی ہن وی ڈنمارک دے کنٹرول چ ہے۔ امریکہ واسطے جیہڑا نا اوہ گرین لینڈ دی اک اسٹریٹجک اہمیت بڑی بے پناہ ہیگی ہے۔ ایتھے اک بہت ساری سپیس موجود ہے، امریکہ دے میزائل ڈیفنس اور خلائی نگرانی دا اک جیہڑا نظام ہے، اوہدا بہت وڈا حصہ موجود ہے ایتھے۔ اور ماہرین دے مطابق اگر روس توں امریکہ دی طرفوں کوئی بیلسٹک میزائل فائر کیتا گیا تے ایہدا بڑا مختصر ترین راستہ گرین لینڈ توں ہو کے لنگھدا ہے۔ اور ایہی وجہ ہے کہ امریکہ دا ایتھے آپدا کوئی نواں گولڈن ڈوم جیہڑا ہے، اوہ میزائل ڈیفنس سسٹم نصب کرنا جیہڑا چاہندے اوہ۔ موسمیاتی تبدیلیاں نے اس خطے نوں مزید جیہڑا نا اوہ اہم بنایا ہے، جو کہ ایشیا، یورپ اور امریکہ دے درمیان فاصلے گھٹ کر سکدے۔ ایہدے نال نال نارتھ ویسٹ جیہڑا پیسج ہے اور ٹرانس پولر روٹ جیہڑے نیں اور ناردرن سی روڈ جیہڑا ہے، ایہہ اوہ راستہ ہے جیہڑا کہ مستقبل دی عالمی تجارت دا اک رخ بدل سکدے۔ گرین لینڈ جیہڑا ہے، انہاں ساریاں گزرگاہواں دے سنگم دے اتے واقع اک ممکنہ عالمی چیک پوسٹ جیہڑا نا اوہ بن سکدا ہے۔ اج وی گرین لینڈ دے وچ امریکی فوجی اڈا موجود ہیگا۔ 1941 دے وچ ڈنمارک نے خود امریکہ نوں ایتھے فوج تعینات کرن دی دعوت وی دتی سی اور 1951 دے وچ نیٹو معاہدے دے تحت امریکہ نوں مزید اختیارات وی ملے، مگر اس دے باوجود گرین لینڈ دے عوام دی اکثریت امریکی کنٹرول دی مخالفت ہے اور ڈنمارک نے مکمل آزادی دی خواہش وی رکھی ہے۔ گرین لینڈ دے وزیراعظم نے آکھیا ہے کہ امریکہ راتوں رات انہاں دے ملک دے اتے قبضہ نہیں کر سکدا، مگر اوہ امریکہ دے نال چنگے تعلقات ضرور چاہندے نیں۔ انہاں دے الفاظ دے وچ گرین لینڈ خود مختار ہے، لیکن برائے فروخت نہیں ہے اور اپنے مستقبل دا فیصلہ خود کرے گا۔ اج گرین لینڈ محض اک جزیرہ نہیں رہیا، ایہہ طاقت، وسائل، تجارت اور سلامتی کونسل دی اک عالمی کشمکش دی اک علامت بن گیا۔ سوال ایہہ نہیں کہ گرین لینڈ کیندا ہوئے گا، بلکہ سوال ایہہ ہے کہ آؤن والی دنیا دا یا دنیا دے وچ طاقت دا توازن کیندے کولے ہوئے گا۔ اور شاید ایہی وجہ ہے کہ برف نال ایہہ لپٹیا ہویا جیہڑا خاموش خطہ ہے، اج دنیا دی سب توں وڈی خبراں وچ شامل ہو چکیا ہے۔ پروگرام چ وقت خیر ختم ہو گیا اور تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔